بسم اللہ الرحمن الرحیم. ایمان عامہ سے ذوالفقار علی شاہ دے دا کم صوبائیہ حکومت چیف سیکرٹری صاحب یا ڈی سی صاحب کم دا ریوینیو دربار شروع کری دی جی کہ پٹواری نہ اوخلا ڈی سی صاحب پورے خپل موجود دی اے ڈیر و خال کو مسئلے تو خپل کا سوئی رسی پہ موقع باندھے حل کی گی یہ دی اقدام نمو ڈیر خوشحال ہو خاص کر دی صوبائی حکومت اور ڈی سی صاحب دا اعتماد نہ ٹول عوام ڈیر خوشحال دے ذکر سے دو مسئلے ڈیر پہ کوک طریقے سے حل کی گیا.